أجلنا سبيلا يهدي إليك وافتح بيننا وبينك بابا نفد منه إليك لك مقاليد السماوات والأرض وأنت على كل شيء قدير اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه اللهم رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم رب زدني علما اللهم اجعلنا مباركا أينما كنا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يوم لا ينفع مال ولا بنون إلا من أتى الله بقلب سليم أو كما قال الله تعالى في مقام آخر إذا تتلى عليهم آياتنا قال أساطير الأولين كلا بل ران على قلوبهم ما كانوا يكسبون اللہ کون کرے انکار تیری شاناں دا کون کرے انکار اللہ کون کرے انکار تیری شاناں دا کون کرے انکار اللہ کون کرے انکار تیری شاناں دا تو مالک مختار کل جہاناں دا کون کرے انکار اللہ تمہیں مخلوق وکھری بنائیے کوئی تیرا باغیے تے کوئی سودائیے اللہ تمہیں مخلوق وکھری بنائیے کوئی تیرا باغیے تے کوئی چودائیے کہیں ساری عمر نہ نیتی کہیں ساری عمر نہ نیتی کہیں لب دے پھرن مسیتی شوق ازاناں دا کون کرے انکار اللہ کون کرے انکار تیری شاناں دا کون کرے انکار اللہ تیری نعمتاں دا کوئی بھی شمار نہیں بندہ نہیں ہو تیرا جیڑا شکر گزار نہیں اللہ تیری رحمتاں دا کوئی بھی شمار نہیں
بندہ نہیں ہو تیرا جیڑا شکر گزار نہیں تیری رحمت دے در کھلے تیری رحمت دے در کھلے کوئی یاد کرے کوئی بھولے فرق ایمان دا کون کرے انکار اللہ کون کرے انکار تیری شان دا تو مالک مختار اللہ جڑے تیرے داری اتے آندے نے جوڑیاں بھر کے گھر نو جاندے نے مولا جڑے تیرے داری اتے آندے نے جوڑیاں بھر کے گھر نو جاندے نے تو رکھدا آپ خیال اپنے مہماناں دا تو رکھدا آپ خیال اپنے مہماناں دا کون کرے انکار اللہ کون کرے انکار تیری شاناں دا تو مالک مختار کل جہاناں دا کون کرے انکار مختصر حمد و ثنا درود و سلام دے بعد عزیزکار سامعین و سامعات اللہ تعالیٰ دا بے حد شکر ہے کہ اس مالک نے اس تقریب سعید تکمیل قرآن اور تقسیم اسناد دے سلسلے دے اندر اس عظمت قرآن کانفرنس دے اندر مینوں اور تساں احباب نو جمع ہون دی توفیق عطا فرمائی میں دعا ہاں اس پروگرام دے منتظمین محترم حضرت حافظ فیصل محمود صاحب ادارے دے تمام اساتذہ طلباء معاونین مسجد دے خطیب مولانا کاشف الرحمان عثمانی صاحب اور آج دی میری تواڈی ملاقات دا سبب مولانا سلیمان یزدانی صاحب اللہ تعالی سب دی محنت کوشش کاوش اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے جن طلباء نے قرآن پاک دے حفظ دی شہادت حاصل کی تھی اللہ رب العالمین ان تمام طلباء نو ساری زندگی قرآن پاک دی وفا نصیب فرمائے قرآن پاک نال محبت کرن دی توفیق عطا فرمائے اور قرآن و سنت دے مطابق قرآن و حدیث دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے حضرات قرآن پاک دے دو مقامات تو تساں احباب دے سامنے تلاوت کرن دی شہادت حاصل کی تھی اللہ تعالیٰ نے ان دونوں مقامات تے دلاں دا ذکر فرمایا توجہ ہے بھائی جے تسی آپس میں جلسہ کرنا ہے پھر میں بند کر دینا ویسے جدوں دا جلسہ شروع ہے ایک تھلے جلسہ ہو رہا ہے کتے ہو رہے تے جلسہ تے ایک ہی سنیا جاندہ ہے دو جلسے ہو جان تے پھر کام خراب ہو جاندہ ہے میں اپنی ماما بہنا کے درخواست کرانگا مسجد دے ادب نو ملحوظ خاطر رکھنا چاہیے تے خاموشی اختیار کرو تے جڑے مسجد دے اندر نیچے بیٹھے نے انہاں بھائیاں دے کے بھی درخواست دے کہ خاموشی اختیار کرو ایک وہ عام مجلس نہیں نبی پاک علیہ السلام نے فرمایا جدوں اللہ دے گھراں دے اندروں کسی ایک گھر دے اندر یتلون کتاب اللہ و یتدارسون بینہم قرآن پاک دی تلاوت کیتی جاندی ہے قرآن پڑھیا پڑھایا جاندہ ہے قرآن سنیا سنایا جاندہ ہے ایسی مجلس تے ایسی جگہ تے اللہ تعالیٰ اپنے بندیاں تے چار انعام کردہ ہے نزلت علیہم السکینہ آسمانہ تو سکینت نازل ہوتی وغشیتہم الرحمہ آسمانہ تو اللہ تعالیٰ دی رحمت آکے ڈانپ لیں دی وحفتہم الملائکہ
فرشتے آ کے اس مجلس نو اپنے گھیرے دے اندر لے لیندے نے. میں اللہ دی قسم چک کے کہنا جویں اسی اس مسجد دے اندر اس مجلس دے اندر بیٹھے ہاں اللہ دے فرشتے بھی بیٹھے نے. تے ویکھیا جے کتے ساڈی کو غلط حرکت نوٹ کر کے فرشتے نہ لے جان. قیامت والے دن اے مجلس جتھے باعث شہادت ہوئے گی کتے باعث شرمندگی نہ بن جائے. اور چوتھا انعام وَذَكَرَهُمُ اللَّهُ فِي مَنْ عِنْدَ زمین تے اساں قرآن سننے یا سنا رہے ہیں آسمان والا رب آسمانہ تے ساڈا فرشتیاں دے سامنے ذکر کر رہے ہیں. اس واسطے بڑی محبت نال تشریف رکھنا. میں عرض کیتا ہے میں قرآن پاک دے دو مقامات تو تساں احباب دے سامنے تلاوت کرن دی شہادت حاصل کی تھی. سورۃ الشعراء اور سورۃ المطففین. اللہ تعالیٰ نے انہاں دونوں مقامات تے دلاں دا ذکر کیتا ہے. مختلف قسماں دے دل. اور دل ایک ایسی جگہ ہے جو بندہ ویندا ہے وہ دل کردا ہے, جو بندہ سندا ہے وہ دل کردا ہے. اللہ تعالیٰ نے اپنے قرآن پاک دے اندر اعلان فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ان السمع والبصر والفؤاد کل اولئک کان عنہ مسئولا. بے شک کنا دی سماعت دے بارے, اکھاں دی بصارت دے بارے اور دل دے بارے اور وہ ساریاں نعمتاں جڑیاں اللہ نے تواڈے تے کیتیاں نے نا انہاں دے بارے قیامت والے دن تواڈے کولوں سوال ہوئے گا. حالانکہ چاہیے سی کہ اللہ تعالیٰ پہلے دل دا ذکر کر دے پھر اکھاں دا پھر کناں دا ذکر کر دے, لیکن اللہ تعالیٰ نے پہلے کنا دی سماعت تے پھر اکھاں دی بصارت دا ذکر کیتا ہے. کیوں؟ اکھاں جو ویندیاں نے وہ دا دل تے اثر ہوندا ہے, کان جو سندے نے وہ دا اثر دل تے ہوندا ہے. بڑی توجہ نال تمہید سمجھ آ جائے تے تقریر سمجھ آ جاندی. حضرات جدوں اکھاں اچھا دیکھ دیاں نے پھر دل تے اثر بھی بولو ہمت کرو ذرا. ماشاءاللہ بہت چپ کر کے بہ لیا تسی اور تواڈے بولن دا ٹائم آ گیا. اکھاں چنگا ویکھن تے دل تے اثر بھی چنگا ہوندا ہے, کان چنگا سنن تے دل تے اثر بھی چنگا ہوندا ہے. جے اکھاں پیڑا ویکھن دل تے اثر بھی پیڑا ہوندا ہے, کان پیڑا سنن تے دل تے اثر بھی پیڑا ہوندا ہے. اللہ تعالیٰ نے دلاں دی قسماں دا ذکر کیتا قرآن پاک دے اندر, اور یہ دل ہی ہے جدے بارے رحمت کائنات نے فرمایا. آپ فرماندے نے الا وان فی الجسد مضغہ اذا صلحت صلح الجسد کلہ واذا فسدت فسد الجسد کلہ. نبی پاک فرماندے نے خبردار جسم دا ایک ٹکڑے اگر وہ ٹھیک ہے تو سب ٹھیک ہے, اگر وہ خراب ہے تو سب خراب ہے. پھر فرمایا الا وہی القلب, فرمایا خبردار وہ پتہ کیڑی چیز ہے, وہ بندے دا دل ہے. کی ہے؟ اور جنہ کو دل ہوتے بولو کی ہے؟ دل ہے. دل ٹھیک ہے تو سب ٹھیک ہے, جے دل ٹھیک نہیں تو بولو کچھ بھی ٹھیک نہیں. اس واسطے اللہ تعالی نے اپنے قرآن پاک کے اندر اعلان فرمایا, غور کرنا, حبیب کریم جناب محمد صلی اللہ علیہ وسلم, اللہ تعالیٰ نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم یوم لا ینفع مال ولا بنون الا من اتى اللہ بقلب سلیم. فرمایا قیامت والے دن یوم تو مراد قیامت دا دن او دن دے بارے اللہ فرماتے ہیں یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنی, کوئی رشتہ کم نہیں آئے گا
او دن جس دن دے بارے اللہ فرماتے ہیں ثم لتسألن یومئذ عن النعیم، جس دن ہر نعمت دے بارے ضرور سوال کیتا جائے گا۔ فرمایا یوم لا ینفع مال ولا بنون، فرمایا اس دن مال کم نہیں آئے گا، اس دن پتر کم نہیں آن گے، الا من اتی اللہ بقلب سلیم، کوئی بندہ کامیاب ہوئے گا جڑا قلب سلیم لے کے آئے گا، اپنے دل نو سلامت لے کے آئے گا، اس دل کے اندر کفر نہیں ہوئے گا، اس دل کے اندر شرک نہیں ہوئے گا، اس دل کے اندر بدعت دی محبت نہیں ہوئے گی، اس دل کے اندر حسد نہیں ہوئے گا، اس دل کے اندر بغض نہیں ہوئے گا، اس دل کے اندر کینہ نہیں ہوئے گا، اس دل کے اندر اسلام ہوئے گا، اس دل کے اندر توحید دی محبت ہوئے گی، اس دل کے اندر سنت دی محبت ہوئے گی، وہی بندہ قیامت والے دن کامیاب ہوئے گا۔ دوسرے مقام تے سورہ مطففین دے اندر اللہ تعالی نے بد نصیب لوگاں دے دلاں دا ذکر فرمایا۔ اللہ فرماتے نے اذا تتلا علیہم آیاتنا قال اساطیر الاولین کلا بل ران علی قلوبہم ما کانوا یکسبون۔ فرمایا جدو انہاں دے سامنے قرآن پڑھیا جاندے، ساڈیاں آیتاں پڑھیاں جاندیاں نے تے قرآن دی آیتاں سن کے کہندے نے اساطیر الاولین، اتے کہانیاں نے، اتے افسانے نے۔ کائنات دا رب کہندا ہے کلا ہرگز نہیں، قرآن پاک دی ہر زبر سچے، ہر زیر سچے، ہر شبد سچے، ہر مد سچے، ہر لفظ سچے، ہر آیت سچے، ہر رکوع سچے، ہر پارا سچے، ہر سورت سچے، کلا بل ران علی قلوبہم، فرمایا تواڈے دلاں تے زنگ لگ گئی ہے، اس واسطے قرآن پاک دیاں تا تواڈے دلاں تے اثر نہیں کردیاں، اے جو عمل کر دیو انہاں عملاں دی وجہ کر کے تواڈے دل سیاہ ہو چکے نے، تواڈے دل گندے ہو چکے نے، اے دل تے مجرے دا گند بھی دل تے، فلم دا گند بھی دل تے، ڈرامے دا گند بھی دل تے، بے حیائی دا گند بھی دل تے، شراب دا گند بھی دل تے، ہر برائی دا گند دل تے، تے جدو ایک گند نال اے دل گندا ہو جاندے، اللہ فرماتے نے پھر دلاں تے قرآن اثر نہیں کردا، پھر دلاں تے قرآن پاک دیاں تا اثر نہیں کردیاں۔ اور میں تمہاں دلاں دی تھوڑی تھوڑی کیفیت بیان کر کے مختصر وقت دے اندر اجازت چاہواں گا۔ میرے بڑے پیر مرشد جناب محمد، ٹلے ٹلے بول دیو گج کے درود پاک پڑھو صلی اللہ، محبت نال پیار نال درود پاک مسجد گونج جانی چاہیے، پتہ لگے نبی پاک دے نوکر غلام بیٹھے نے۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، سارے جگ دے معلم میرے مصطفیٰ، اور جن بدواں نو کلمہ پڑھا چھوڑے، سارے جگ دے معلم میرے مصطفیٰ، اور جن بدواں نو کلمہ پڑھا چھوڑیے، رب دی جنت نو رستہ ہے جاندا کیڑا، ساڈے مرشد نے سانو دسا چھوڑیے، اس دی تعلیم دا ہے اثر دوستو، ہے جو صدیق بنے ابو بکر دوستو، اس دی تعلیم دا ہے اثر دوستو، ہے جو صدیق بنیا ذی قدر دوستو، سارا کنبہ قبیلہ تے مال و زر
سارا کنبا قبیلہ تے مال و زر سونے مدنی تو سب کچھ لٹا چھوڑے سارے جگ دے معلم میرے مصطفیٰ وجن پتھران کلمہ پڑھا چھوڑیے رب دا قرآن پڑھی کہ کیتا بیان اس دی وحدانیت دی داغ کیتا اعلان رب دا قرآن پڑھی کہ کیتا بیان اس دی وحدانیت دی داغ کیتا اعلان حجر شجران جیڑے سڑ پوج دے ایکو اللہ دے داری تے جھکا چھوڑے سارے جگ دے معلم میرے مصطفیٰ وجن پتھران کلمہ پڑھا چھوڑیے اللہ دا قرآن فرمایا یوم لا ينفع مال ولا بنون الا من اتى اللہ بقلب سلیم قیامت والے دن نہ مال کم آئے گا نہ پتر کم آن گے بلکہ وہ بندہ کامیاب ہوئے گا جڑا قلب سلیم لے کے آئے گا قلب سلیم کیا ایک مثال دینا چاہنا مثالاں تے بڑیاں ساریاں میرے توڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے صحابی حضرت انس رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے آپ مسجد نبی دے اندر تشریف فرماؤ میرے پیغمبر بولے آپ علیہ السلام نے لب کھولے آپ فرما دینے ہونی ایک بندہ آن والا ہے جڑا جنتی بندہ ہے جنتی ہستی ہے صحابی فرما دینے تھوڑی دیر گزری نا ایک انصاری صحابی نے ہاتھ دے اندر اپنا جوتا پکڑے ایتی تاڑی دنوں وضو والے پانی دے قطرے گردے پہنے انہیں آکے نماز ادا کی تھی ایک دن گزریا دوسرا دن ہویا انجی نبی پاک نے ارشاد فرمایا اوہو انصاری صحابی آئے نے تیسرا دن گزریا نا اوہو انصاری صحابی آئے نے میرے پیغمبر دے صحابی سیدنا حضرت عبداللہ رضی اللہ عنہ کو بیان کر دینے میرے دل کے اندر شوق پیدا آیا پتہ تے کراں اے بندہ کیڑا عمل کر دے اس عمل دی وجہ کر کے نبی پاک نے 3 دن لگاتار جنت دیاں خوشخبریاں سنائیاں نے پشین گوئیاں فرمائیاں نے نبی پاک دے صحابی دے دروازے تے گئے یار میری تے میرے ابو دی کسے معاملے دے اندر لڑائی ہو گئی ہے میں کچھ دن تیرے گھر دے اندر رہنا چاہنا وا انہیں رکھ لیے 3 دن رکے خضر تے عبداللہ رضی اللہ عنہ تیسرے دن کہنے لگے یار میں واپس جانا چاہنا میری تے میرے باپ دی لڑائی تے کوئی نہیں سی ہوئی بس میں عمل ویکھن واسطے آیا سا تو کیڑا عمل کرنا ہے جس عمل دی وجہ کر کے نبی پاک نے تینوں جنت دیاں خوشخبریاں دے دتیاں نے ان تے ہی عمل کرنا ہے جویں دے عمل اسی کرنے ہاں ابتدا اضافی عمل تے سانو نظر کوئی نہیں آ بس صحابی فرماتے ہیں ایک عمل میں ویکھے اے نبی دا یار جدوں وی کروٹ بدل دے رب دا ذکر کر دے اللہ دا نام لے دے اور مینوں ایسی چیز کوئی نہیں نظر آئی اج چل پنے کہن لگے یار گل سن اور تے میرے پلے کوئی نہیں بس 2 گلاں نے کدی میں کسے مسلمان بھائی دے کولوں حسد نہیں کیتا تے کدی کسے مسلمان بھائی دے بارے اپنے دل دے اندر کینہ نہیں رکھیا بغض نہیں رکھیا حسد نہیں رکھیا اے کوئی لوگ نے جنہاں دے بارے قرآن کہندا یوم لا ينفع مال ولا بنون الا من اتى اللہ بقلب سلیم اے لوگ نے جڑے اپنے قلب سلیم سلامت دل لے کے پاک دل لے کے اللہ دی بارگاہ دے اندر جان گے اور اے دے نال ملدیاں جلدیاں دل دیاں 2-3 قسماں اللہ فرماتے نے من خشی الرحمن بالغیب وجاء بقلب منیب فرمایا جڑا بالغیب رب کولوں ڈر گیا بالغیب رب کی مانا
اسی اللہ نو ویکھیاں کوئی نہیں لیکن پھر بھی اللہ کو ڈرنے اے گناہ کر لگ دے تے دل دے اندر رب دا ڈر آ جاندے شراب پین لگ دے تے دل دے اندر رب دا ڈر آ جاندے بدکاری کر لگ دے تے دل دے اندر رب دا ڈر آ جاندے رشوت دے پیسے لین لگ دے تے دل دے اندر رب دا ڈر آ جاندے سود دے پیسے لین لگ دے تے رب دا ڈر آ جاندے بالغیب رب کو ڈردا رہندے اللہ فرماتے نے قیامت والے دن آئے گا وجاء بقلب منیب ایک قلب منیب لے کے آئے گا منیب دا مانا رب وال رجوع کرنے والا بار بار رب وال رجوع کرنے والا جدوں ہی ایدے دل دے اندر گناہ دا خیال پیدا ہوندا ہے رب کو ڈر جاندا ہے ایدے دل دے اندر رب دا خوف آ جاندا ہے تیسرا دل میں مختصر کرنا چاہنا ٹائم تھوڑا ہے غور کرنا تیسرا دل اللہ فرماتے نے الم یعنی للذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللہ کیا ایمان والے واسطے وقت نہیں آیا کہ انہاں دے دل اللہ دے ڈر دی وجہ کر کے ڈر جان انہاں دے دل اللہ دے ڈر دی وجہ کر کے اللہ دا ذکر سن کے کم جان اللہ مثالاں بڑیاں ساریاں ایک اللہ دے ولی دی مثال دینا چاہنا اپنے وقت دا بہت بڑا ڈکیٹ تے جدوں اللہ دی قسم قرآن سنیے تے اپنے وقت دا بڑا بڑا ولی بن جاندے جنوں فضیل بن یاد رحمہ اللہ تعالی کہا جاندے ایڈے بڑے ڈاکو نے لا رات لوگ دے علاقے تے گزریا نہیں کر دے تے لوٹ لیندے مال و دولت کھو لیندے ایک دن چوری دے سلسلے دے اندر کسے گھر دی دیوار بھلانگی ہے تے گھر دے اندر بیٹھا قرآن دا کاری اے ہوئی تا پڑھدا پیا لم یعنی للذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللہ ایسے کر کے ایک واری بھی قرآن پاک دی آیت پڑھی ہے دوسری واری بھی قرآن پاک دی آیت پڑھی ہے تیسری مرتبہ بھی ہے کوئی قرآن پاک دی آیت سنی نہ تے فضیل بن یاد چیخ کے کر کے کہندے نے ربی کا دال ہاں میرے رب تیرے وال رجوع کرن دا ٹائم آ گیا ہے اللہ تیرے کو معافی منگن دا ٹائم آ گیا ہے اللہ تیرے کو توبہ کرن دا ٹائم آ گیا ہے پھر اللہ کو معافیاں منگیاں نے تے ساری زندگی بیت اللہ دے ارد گرد عبادت کرتے ہیں گزار دیتی ہے ایتے اللہ دے ولی بڑے نے حضرت امام شافعی رحمہ اللہ تعالی حضرت امام عبداللہ بن مبارک رحمہ اللہ تعالی حضرت امام سفیان بن عیینہ رحمہ اللہ تعالی ایڈے عظیم لوگ جنہ قاضی فضیل بن یاد کو فیض حاصل کیتا کائنات دے لوگ ایڈے رب دے پیارے بن گئے ایسا دل بدلیے ایسی دل دی دنیا بدلیے جڑے کل دنیا دی دولت دی خاطر ڈکیٹیاں کریا کردے سن چوریاں کریا کردے سن اج بیٹھے بیٹھے رب نال گلاں کر لگ گئے اللہ نال باتاں کر لا ویسے بھی اللہ والیاں دا طریقہ ہے جدوں اے بے قرار ہوندے نے نہ فلم ویندے نے نہ ڈرامہ ویندے نے کدی نماز پڑھدے نے کدی قرآن پڑھدے نے اور میرے پیغمبر فرمایا کرتے قم یا بلال بلال اٹھنا اذان کہے نماز پڑھیے تے دل نو سکون پہنچائیے اللہ والیاں دے دلاں نوں اطمینان مل دے تے اللہ دے قرآن نال مل دے فرمایا الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ الا بذکر اللہ تطمئن القلوب ہے ایمان والیاں دے دلاں نوں اطمینان مل دے تے اللہ دے ذکر نال مل خبردار اللہ دے ذکر تو علاوہ دلاں نوں اطمینان نہیں ملدا اے گجرا والے تے رہن والے مسجد قباء دے اندر آن والے اگر تیرے دل تے قرآن پاک نہیں ہے تاں اثر کر دیاں نے تے خوش نصیب ہے قرآن سن کے تیرے کلیجے ٹھنڈ پیندی ہے قرآن سن کے تیرا ایمان دادا ہوندا ہے قرآن سن کے تینوں سکون مل جائے تے بڑا بڑا خوش نصیب ہے اگر قرآن سن کے گھٹن محسوس ہوندی ہے تے بد نصیب لوگاں وچ شامل ہے انہاں بد نصیباں لوگاں دے اندر شامل ہے جنہاں دے بارے قرآن کہندا ہے اذا تتلا علیہم آیاتنا قال سات
असातीरुल अव्वलीन कल्ला बल राना ला कुलुबिहिम मा कानू यकसिबून। अल्लाह वाले दे दिलां नूं इत्मीनान अल्लाह दे जिक्र नाल, अल्लाह दा जिक्र नमाज भी है ते कुरान भी है। हज़रत फुज़ैल बिन याद बैठे बैठे रब नाल गल्लां करन लग गए ने। तो नबी पाक ने फरमाया वो जो अल्लाह वाले जिदे ने कसम चुके भी अल्लाह दे सामने गल कर देन ते अल्लाह उन्हां दीयां कसमां भी पूरियां कर देंदा है। हज़रत फुज़ैल बिन याद अल्लाह नाल गल्लां करदियां करदियां कह अल्लाह जी मेरे दो काम तुसी कर दियो ते दो बात मैं तुहाडे नाल करना वा। एक काम ते एक बात मेरे मौजू दे नाल तल्लक रखण वाली। तुहानू बुजुर्गों मेरे भाइयों मेरी मां बहनों बड़ी तवज्जो नाल बात समात करने वाली हज़रत काजी फुज़ैल बिन याद ऐसी दिल दी दुनिया बदली है। अज अल्लाह के सामने हाथ फैला के कहंदे अल्लाह जी दो काम तुसी मेरे कर दियो, दो बातें मैं तुहाडे नाल करना वा। एक बात अल्लाह मेरा दिल करदा है कि मेरा पुत्र मेरे नालों ज़्यादा नेक बन जाए। अल्लाह ऐ कम तू मेरा कर दे, तेरा जेड़ा भी फैसला आएगा मैं मुस्कुरा के सीने न लगावांगा। अल्लाह को अल्लाह की मंगिया अल्लाह को औलाद वास्ते नेकी मंगी। अल्लाह मेरा दिल करदा है मेरा पुत्र नमाज विच मेरे नालों को लंघ जाए, मेरा पुत्र मेरे नालों तिलावत दे मामले अगे लंघ जाए, मेरा पुत्र मेरे नालों नेकी दे मामले दिन अगे लंघ जाए। ताले बिलम बैठे में अल्लाह की कसमें मां बाप की ख्वाहिश हुंदी है मेरे बच्चे मेरे नालों अगे लंघ जान, जो मैं नहीं हासिल कर सकिया मेरे बच्चे हासिल कर लेन। मैं ते अक्सर कहंदा हुंदा वां बच्चे छोटे छोटे हुंदे ने ते बाप अपने बच्चियां नूं कंधियां ते उठा लैंदे, बाप दे नालों बच्चियां दीयां नज़रां ऊंचियां हो जांदियां ने। बाप चाहता है जिथों तक मेरियां नजरां नहीं जांदियां उथों तक मेरे बच्चियां दीयां नजरां चलियां जान, जिथों तक मैं नहीं पहुंच सकिया उथों तक मेरे बच्चे पहुंच जान। एक वजह आप जुतियां पालिश करदा फिरदा है ते पुत्र नूं बड़ा वड्डा अफसर बना दिंदा है। आप बैंक दे अगे नौकर बन के चौकीदार बन के खड़े आंदे जांदे बंदे दीयां गल्लां सुणदा ते पुत्र नूं बड़ी वड्डी डिग्री दिलवा दित्ती है। ए मां बाप दी मोहब्बत कल मां बाप ते प्यार दी आई है। ते मैं दो जुमले कहना चाहना वा और तैनू रब दियां जिन्नियां अतावां ने इन्हां तालिब इल्मां दी नजर बिलखुसूस ते उलमा दी नजर जुमला करना चाहना और तैनू रब दियां जिन्नियां अतावां ने तेरे पिछे प्यो दियां दुआवां ने और तैनू रब दियां जिन्नियां अतावां ने तेरे पिछे मां दियां दुआवां ने। दर दर ते तू रुल जाना सी तेरे जुर्मां अगे आना सी, दर दर ते तू रुल जाना सी तेरे जुर्मां अगे आना सी। और तेरे सिर तो जो टलियां बलावां ने पिछे तेरी मां दियां दुआवां ने। ओ तैनू रब दियां जिन्नियां अतावां ने तेरे पिछे मां दियां दुआवां ने। अज बन गए यार खतीब मियां जज सदरत शैखुल हदीस मियां। अज बन गए यार खतीब मियां जज सदरत शैखुल हदीस मियां। ए शगिरदां जो कीतियां छावां ने शगिरदां जो कीतियां छावां ने तेरे पिछे प्यो दियां दुआवां। और लोकी बन गए तेरे फैले बड़े, लोकी बन गए तेरे फैले बड़े, गल हार भुला
बड़े लोकी बन गए तेरे फैन बड़े गल गार भुलांदे पैन बड़े लोकी तक दे जो तेरिया रावाने पिछे तेरे टोटियां दुआर रब दितिया कारा गड्डियां ने नाले दितिया शाना वड्डियां ने रब दितिया कोठियां गड्डियां ने नाले दितिया शाना वड्डियां ने ए बुलंद जो कीतियां हवावां ने पिछे तेरे पौदियां दुआवां ने रब्बे रकम खुमा कमा रब्बा या ना सगीरा या अल्लाह मेरे समय जिन्हां दे मापे फौत हो गए उन्हां दियां कब्रां जन्नत दे बाग बड़ा जिन्हां दे जिंदा ने अल्लाह से तेमान वालियां लंबियां जिंदगियां ता फरमाओ। फज़ैल बिन अयाज दी मोहब्बत मैं सलाम पेश करना उन्हां 17 बच्चियां नू जिन्हां अपने सीने दे अंदर कुरान पाक हिफ्ज़ कीता है। अल्लाह दी कसम वालिदैन ए बच्चियां दे वालिदैन बैठे ने, मां बैठी है, बाप बैठा है, भैणां बैठियां ने, भरा बैठे ने, जदेहाल बैठे ने, निहाल बैठे ने। बड़ी वड्डी सादत है तुहाडे वास्ते, तुसीं अपने बच्चियां नू दौलत दे दी है जेड़ी दुनिया ते भी नाल है, कबर दे अंदर भी नाल है, हशर दे अंदर भी नाल है, ते अल्लाह दी कसम जन्नत दे अंदर भी नाल है। औलाद नाल मुहब्बत नहीं कि उन्हां दे जम्मण तो पहले उन्हां दे नाम दा प्लाट लेके रख दिता जाए। औलाद नाल मुहब्बत देवे कि औलाद नू नमाज ते ला दिता जाए। औलाद नाल मुहब्बत दे कि औलाद नू कुरान दा कारी बना दिता जाए। औलाद नाल मुहब्बत देवे कि औलाद नू हयादार बना दिता जाए। बड़ी माजरत नाल मेरी बात दा गुस्सा न करना, असी अपनी औलाद दे नाम बड़ा कुछ लगवा दिते लेकिन अपनी औलाद नू दीन नहीं दे सके। साडे माशरे दिनों दीन मुकदा जा रहा है क्योंकि मुसलमान अपने बच्चे वास्ते पसंद करदा ते अमेरिका पसंद करदा या बरतानिया पसंद करदा, दीन नहीं पसंद करदा। आइए अगर वाकई अपनी औलाद नाल मुहब्बत है ना, फज़ैल बिन अयाद रहिमहुल्लाह दा दिल बदलिया कुरान सुन के, ते फिर दिल जिंदरों अल्लाह ने दुनिया ऐसी कढ़ दी, अपनी औलाद वास्ते भी दुनिया मंगी। की मंगया? नेकी मंगी। अल्लाह जी मेरा दिल करदा है कि मेरा पुत्र मेरे नाल ज्यादा नेक हो जाए। बड़ियां गल्लां कीतियां अल्लाह दे नाल, बड़ियां कोशिशां कीतियां हजरत फज़ैल बिन अयाद ने रहिमहुल्लाह तआला ने कि मेरा पुत्र नेकी दे मामले दे अगे वध जाए, लेकिन वधे किदों जिदों अल्लाह कोलों दुआवां कीतियां। इस वास्ते मैं वालिदैन दे के दरखास्त करांगा बच्चियां दी तरबियत भी करया करो ते बच्चियां वास्ते दुआ भी करया करो। बिलखुसूस बाप नबी पाक ने फरमाया 3 बंदियां दियां दुआवां अल्लाह रद्द नहीं करदा ते उन्हां दिनों को खुश नसीब है जिहड़ा बाप अपनी औलाद वास्ते दुआ करदा है, अल्लाह कबूल कर लेंदा है। अल्लाह हजरत फज़ैल बिन अयाद रहिमहुल्लाह तो जो करे बस 10 मिनट के अंदर बात समेटा। रहमत कायनात जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह ताला ने नबी पाक ने सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सीना पाक ते कुरान पाक नाज़िल फरमाया अलम या लिल्लज़ीना आमनू अन तखशा कुलूबुहुम लि ज़िक्रिल्लाह। क्या ईमान वाले वास्ते वक्त नहीं आया कि उन्हां दे दिल अल्लाह दा जिक्र सुन के डर जान। हजरत फज़ैल बिन अयाद दा दिल डरिया, डर गया, कंब गया, रब पर रुजू कीता, रब दे प्यारे बड़े ते पुत्र वास्ते अल्लाह को नेकी मंगी। अल्लाह दी कसम सीधे निगाह लिख देने। सुबह तहज्जुद दा टाइम होया ना, फज़ैल बिन अयाद दुआ करके सौ गए ने, तहज्जुद वेले उठे ना, इन्हां दे उठण तो पहला इन्हां दा पुत्र मुसल्ले ते खड़ा हो के तहज्जुद पढ़दा पिया सी। अल्लाह ऐ लोग ने जिन्हां दे बारे अल्लाह फरमांदे ने वल्लज़ीना यक़ूलूना रब्बना हब लना मिन अज़वाजिना व ज़ुर्रिय्यातिना क़ुर्रता अयुन वजअलना लिल मुत्तक़ीना इमामा।
قربان جاواں رات ہے مختصر جی اے تک دل دیاں تین قسماں جڑے چنگے چنگے سونے سونے دل انہاں دیاں قسماں بیان کیتیاں تے او بدبخت دل مسند احمد دی روایت نبی پاک نے صلوات و سلام فرماندے نے جدوں بندہ گناہ کر دے تے لکھے نبی پاک نے فرمایا جدوں بندہ گناہ کر دے تے بندے دے دل تے ایک سیاہ نقطہ لگ جاندا ہے سیاہ نقطہ لگ جاندے اگر بندہ اس گناہ دی معافی مانگ لیندا ہے اللہ کولوں توبہ کر لیندا ہے تے اللہ تعالی او دل تے جڑا سیاہ نقطہ لگے او صاف کر دیندے اے دل تے جڑی گناہ دی گندگی پئی اللہ تعالی نو صاف کر دیندے تے اگر بندہ گناہ در گناہ کردا جاندا ہے شراب تے شراب پیندا جاندا ہے بدکاری تے بدکاری کردا جاندا ہے فلماں تے فلماں ویندا جاندا ہے ڈرامے تے ڈرامے ویندا جاندا ہے مجرے تے مجرے ویندا جاندا ہے میں شروع دے اندر کیا ہے ان السماء والبصر والفؤاد كل اولئک کان عنہ مسئولا جو بندہ غلط ویندا ہے تے دل تے اثر ہوندا ہے جو بندہ غلط سندا ہے تے دل تے اثر ہوندا ہے ایک گناہاں دا گند پے پے کے بندے دا دل سیاہ ہو جاندا ہے نبی پاک فرماندے نے گناہ کردا جاندا ہے گناہ کردا جاندا ہے حتیٰ کہ کفیت ہو جاندی ہے دا دل کاڑا سیاہ ہو جاندا ہے تے اے ہوئی دل نے جدے بارے اللہ نے قرآن پاک دے اندر فرمایا کلا بل ران علی قلوبہم کلا بل ران علی قلوبہم ما کانوا یکسبون فرمایا انہاں دے دلاں تے زنگ لگ گیا زنگ لگ جائے پھر پاسر نہیں کر دیاں پھر حدیثاں اے ہو گئے اسی جمعہ پڑھ واسطے آنے جمعہ پڑھن تو پہلا بھی بے نماز تے جمعہ پڑھن تو بعد بھی بے نماز جمعہ پڑھن تو پہلا بھی شرابی تے جمعہ پڑھن تو بعد بھی شرابی جمعہ پڑھن تو پہلا بھی سانی تے جمعہ پڑھن تو بعد بھی سانی جمعہ پڑھن تو پہلا بھی رشوت دا کام کرن والے جمعہ پڑھن تو بعد بھی رشوت دا کاروبار کرن والے جمعہ پڑھن تو پہلا بھی سودی کاروبار کرن والے جمعہ پڑھن تو بعد بھی سودی کاروبار وجہ کیا گئے اللہ کاری صاحب امام صاحب خطیب صاحب جمعے کے اندر سود دی مذمت بھی بیان کر دینے رشوت دی مذمت بھی بیان کر دینے فلموں تے ڈرامے تے مجریاں دی مذمت بھی کر دینے بے حیائی دی مذمت بھی کر دینے بے پردگی دی مذمت بھی کر دینے کیوں اثر نہیں ہوندا کیونکہ ساڈے دل گندے ہو چکے نے ساڈے دلاں تے زنگ لگ چکی ہے دل کالے ہو چکے نے اور انہاں دلاں تو زنگ اترے گا کیویں میرے پیغمبر نے فرمایا دلاں نو زنگ لگ جاندے جویں لوہے نو زنگ لگ جاندے تے دلاں دا زنگ کیویں اتردا ہے کثرت ذکر الموت و تلاوت القرآن زیادہ موت نو یاد رکھن دے نال تے قرآن پاک دی تلاوت زیادہ کرن نال دلاں دا زنگ اتر دے پڑھیا کرو قرآن تے بچیاں نو قرآن پاک تے لگا دیو اپنے بچیاں نو قرآن پاک یاد کروا دیو اپنیاں بہناں بیٹیاں اپنیاں ماواں نو قرآن پاک دی تلاوت تے لگا دیو اے قرآن دے قاری بیٹھے نے گل قرآن دی تلاوت دی آئی ہے تے میں دو تین حدیثاں جلدی جلدی پڑھنا چاہنا نبی پاک فرماتے نے الماجر بالقرآن ما السفرات الکرام بررا قرآن پاک دا ماہر قرآن پاک نو زہر زبر شد مد دا خیال رکھ کے پڑھن والا بندہ قرآن پاک نو تجوید تے قرات دے اصولاں نال پڑھن والا بندہ نبی پاک فرماندے نے قیامت دا دن ہوئے گا اللہ سے خوش نصیب نو او عزت والے فرشتیاں دا ساتھ عطا کر دے گا کیڑے عزت والے فرشتے اللہ فرماندے نے فی صحف مکرمہ مرفوعۃ مطہرہ بِأَيْدِي سَفَرَا کِرَامٍ بَرَرَا وہ جنہ فرشتیاں دے ہتھاں تے لو آسماناں تو قرآن زمین تے آئے اللہ تعالیٰ قیامت والے دن اے قرآن دے قاری نو نہ فرشتیاں دا ساتھ عطا کر دے گا قرآن دے قاری نو نہ فرشتیاں دے نال ملا دے گا یار اے نال وڈا اعداد کی ہو سکدے اے نال وڈی عزت کی ہو سکدی ہے فرشتوں سے افضل انسان بننا مگر اس میں لگتی ہے محنت زیادہ آؤ قرآن پاک پڑھنے والے بڑھ دوسری حدیث نبی پاک میں اہل القرآن
ہم اہل اللہ. نبی پاک فرماندے نے اے جڑے قرآن والے نے اے اللہ والے نے. اے قرآن میں کہندا ہوں اکثر کہندا ہوں جس گھر دے اندر بیٹی قرآن دی حافظ ہے اس گھر دے اندر اللہ دی ولیہ موجود ہے. جس گھر دے اندر بیٹا قرآن دا حافظ ہے اس گھر دے اندر اللہ دا ولی موجود ہے. جس گھر دے اندر باپ قرآن دا حافظ ہے اس گھر دے اندر اللہ دا ولی موجود ہے. جس گھر دے اندر ماں قرآن دی حافظ ہے اس گھر دے اندر اللہ دی ولیہ موجود ہے. اللہ ہم اہل القرآن ہم اہل اللہ. اے قرآن والے اللہ والے. گل مکدی مکائیے قرآن دی لان دے سنگ اتارے. کو سبحان اللہ. گج کے کو سبحان اللہ. کیوں جی انشاءاللہ دلان دے زنگ لانے نے پتر حافظ قرآن بنانے نے انشاءاللہ. قرآن دلان دے زنگ اتارے قرآن دلان دے زنگ اتارے ڈبتے ہوئے بیڑ تارے. قرآن دلان دے زنگ اتارے ڈبتے ہوئے بیڑ تارے. نال سب نو واجا مارے نال سب نو واجا مارے نہیں لوڑ کدھرے جان دیاں جے گلا رب نال کرنیاں نے اے تاں پڑھ لو قرآن دیاں. جے گلا رب نال کرنیاں نے اے تاں پڑھ لو قرآن دیاں. حشر دے گاڑے حافظان رب نے وکھرے تاج دینے. حدیثاں دا ترجمہ شیران دے اندر حشر دے گاڑے حافظان رب نے وکھرے تاج دینے. جنتاں وچ کاریاں رب نے وکھرے راج دینے. حشر دے گاڑے حافظان رب نے وکھرے تاج دینے. جنتاں وچ کاریاں رب نے وکھرے راج دینے. پڑھتے جاؤ چڑھتے جاؤ پڑھتے جاؤ چڑھتے جاؤ لٹو رحمت رب رحمان دیاں. چے گلا رب نال کرنیاں نے اے تاں پڑھ لو قرآن دیاں. اللہ دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم اقم الصلاة لدلوک الشمس الى غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر كان مشهودا ومن الليل فتهجد به نافلة لك عسى أن يبعثك ربك مقاما محمودا ربك مقاما محمودا وقل ربي ادخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا. وقل وزهق الباطل إن الباطل كان زهوقا. وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا. وإذا أنعمنا على الإنسان أعرض ونأى بجانبه وإذا مسه الشر كان يئوسا. قل كل يعمل ولا شاكلة فربكم
मेरे तुहाडे दिल कुरान दी तिलावत नाल मुनव्वर फरमाए, रोशन फरमाए। जो सुनिया सुनाया तौरात ज़बूर इंजील विए को सुभान अल्लाह। बड़ी वड्डी गल कर लगा मोहब्बत नाल को सुभान अल्लाह। तो माशाअल्लाह वैसे शेर रब्बानी यादगार असलाफ हजरत कारी मोहम्मद हनीफ रब्बानी साहब तुहाडे नाल को खास मोहब्बत है। मगरब तो लैके माशाअल्लाह 10:15 हो गए माशाअल्लाह। अल्लाह ताला इन्होंने सलामत रखे, अल्लाह इन्होंने साया माशाअल्लाह माशाअल्लाह, अल्लाह इन्होंने सलामत रखे, सेहत ईमान वाली लंबी जिंदगी अता फरमाए। तौरात ज़बूर इंजील विए तौरात ज़बूर इंजील विए पर वखरा शान कुरान दाए चाया जिम्मा रब ने के पास तंदा चाया जिम्मा रब ने के पास तंदा ए फैसला रब रहमान दाए तो रात ज़बूर इंजील विए एक दरख्त में की मिलती नाल इज्जत भी बेबहा मिलती एक दरख्त में की मिलती नाल इज्जत भी बेबहा मिलती कुरान शिफा दा नुस्खाए कुरान शिफा दा नुस्खा मेरे वाल देखिया जे ए जुमला किते पैसे दी नजर ना उड़े कुरान शिफा दा नुस्खाए कुरान शिफा दा नुस्खाए नाले नुस्खाए में नान दाए तौरात ज़बूर इंजील विए पर वखरा शान कुरान दाए ते जेड़े सेनू सीने लागने सौ रब दी जग ते छा गए जेड़े सेनू सीने लागने सौ रब दी जग ते छा गए होया शान बुलंद न लोकां दा होया शान बुलंद न लोकां दा होया शान बुलंद न खाफिदां दा होया शान बुलंद न कारियां दा उच्चा मर्तबा पढ़न पढ़ाण दाए तौरात ज़बूर इंजील विए पर वखरा शान कुरान दाए। माशाअल्लाह माशाअल्लाह।